السلام علیکم، کے حال چال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ میں حق نواز تابش، تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی رونقاں۔ اس اپنے چینل نوں لائک we کیتا کرو، سبسکرائب کیتا کرو، گھنٹی دا بٹن دبایا کرو تاکہ ہر آون والی نئی ویڈیو بھراواں تک پہنچ سکے۔ اج دو چار نویں دوہڑے لے کے فیر تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ جے سک ترٹ کے لگن تاں اکھیاں نوں او تانگھ تے تس نہیں راہندی۔ جے سک ترٹ کے لگن تاں اکھیاں نوں او تانگھ تے تس نہیں راہندی۔ پھکے لگدن بول محبتاں دے، گل بات اچ رس نہیں راہندی۔ دل نکھڑیاں درد چھکیندا کوئی نوں، دل نکھڑیاں درد چھکیندا کوئی نہیں، او درد دی کس نہیں راہندی۔ بیلی بیلیاں نال منی ویندن، پر اگلی چس نہیں راہندی۔ تھکے ودے نی سجن معلوم ہوندا اے، پچھوں بھجنوں درد کھلو ونج۔ تھکے ودے نی سجن معلوم ہوندا اے، پچھوں بھجنوں درد کھلو ونج۔ لا مگروں سوگ ہمیشہ دا، ہک واری روون رو ونج۔ کدی جتن میدان پرائیاں دھاڑیں، مڈھوں کلیاں رہن تے ڈھو ونج۔ نت کون سراندی باہیں رکھدئی، انجے سون دا ہیلک ہو ونج۔ نت کون سراندی باہیں رکھدئی، انجے سون دا ہیلک ہو ونج۔ فرمائش آئی سردار تنویر خان بلوچ، حال مقیم ایران، بھائی ذوالفقار علی زلفی صاحب، سردار پرویز خان مزاری، حال مقیم فیصل آباد، سردار امیر عمر خان مزاری، حال مقیم ایران۔ رٹھے بیلی صرف غریبی توں، گھت ساری عمر دی گڈھ گئے۔ رٹھے بیلی صرف غریبی توں، گھت ساری عمر دی گڈھ گئے۔ میرے پیار خلوص دیاں لائیں سوچ سمجھ کے وڈھ گئے۔ تنویر خان ہو، اساں جیندیاں منہ متھے کوئی نہیں لگنا، اے گل ویندیاں ویندیاں کڈھ گئے۔ انج نیت کے نکھڑے وت نہیں ویکھے، بت درد کنڈیتے ہٹ گئے۔ انج نیت کے نکھڑے وت نہیں ویکھے، بت درد کنڈیتے ہٹ گئے۔ تنویر خان، تیری نذر کریندا پیاں۔ پراں پردیس دے زر نوں ویندیاں کر، ناں رب دئی وطن تے ہٹ آ۔ پراں پردیس دے زر نوں ویندیاں کر، ناں رب دئی وطن تے ہٹ آ۔ میرا ساہ ساہ تیرا ترکہ ہے، ایہو لفظ زبان تے رٹ آ۔ اگاں ساری زندگی، خان صاحب، اگاں ساری زندگی بھل نہ ہوسیں، ہک واری رنجگیاں سٹ آ۔ اونج بے شک تابش نہ آویں، لگا خواب دے وچ ہک جھٹ آ۔ تیتھوں ہر ہک جرم ضمیر کریندا اے، میرا چن مجبور جے ہویوں۔ اکا کائی نوں بدھ مت بندیاں دی، بندیائی توں دور جے ہویوں۔ مینوں ناصر ملک الامے دیندا اے، مینوں ناصر ملک الامے دیندا اے، کیونکہ ٹھگ مشہور جے ہویوں۔ تیرے چھوڑن کان وی ڈھکدی نہیں، میریاں اکھیں دا نور جے ہویوں۔ بھائی ذوالفقار علی زلفی صاحب، اللہ لے لے جان تاں وکھری گل اے، تیتھوں جیندیاں ہووݨا وکھ نہیں۔ جیندیاں تائیں تاں نکھڑن دی پریشانی ذہن اچ رکھ نہیں۔ ساڈی اکھ اے درد مسافر خانہ، ساڈی اکھ بازاری اکھ نہیں۔ لکھ لا تے لکھ تے تک نہیں پوندی، توں ہک جیہا دسدا لکھ نہیں۔ لکھ لا کے لکھ تے تک نہیں پوندی، توں ہک جیہا دسدا لکھ نہیں۔ لگے درد نہ ساجھ دی فصل نوں سوکا، کھوہ صدق دے جوئے پئے ہاسے۔ سردار پرویز خان مزاری صاحب، تیری نذر کردا پیاں۔ لگے درد نہ ساجھ دی فصل نوں سوکا، کھوہ صدق دے جوئے پئے ہاسے۔ تیری سنگت دا بار ثواب سمجھ کے لتھے ابھرے ڈھوئے پئے ہاسے۔ ساڈے جیندیاں دوآ بوہا ویکھنا نہ یا۔ خان صاحب، ساڈے جیندیاں دوآ بوہا ویکھنا نہ یا۔ توڑے مفلس ہوئے پئے ہاسے۔ ہاسے اجن وی تیریاں لوڑاں جوگے، بھاویں جیڈے ای موئے پئے ہاسے۔ کدی کدی تاں مگروں ڈھونڈ کے ملدا ایں، کدی جان کے دور ہو وینا ایں۔ کدی ویہدا ای نوں پابندیاں نوں، کدی بہوں مجبور ہو وینا ایں۔ کدی خود پرچار وفا دے کرنے، خان صاحب، کدی خود پرچار وفا دے کرنے، کدی ٹھگ مشہور ہو وینا ایں۔ دکھ سن کے ای درد سنبھال نہ کرنی، کدی انج مغرور ہو وینا ایں۔ ہتھ چا لئیو دل دی دھڑکن توں، ہو سکدا اے دل اچوں بھا نکلے۔ اسے راہ تے کل تائیں ٹور چھوڑیسن، جس راہ چوں کوئی نہ راہ نکلے۔ ادے ہاشمی دے اطلاع چھوڑیا اے، میرا جدن اخیرلا ساہ نکلے۔ کریا اے نہیں کال جنازے دی، جھٹ ویکھ لویا اے متاں آ نکلے۔ فرمائش آئی میرے محسن مہر ممتاز صاحب دی، حال مقیم کراچی۔ گلاں مک گئیاں آپ جو مک گئے آں۔ گلاں مک گئیاں آپ جو مک گئے آں، کسے نال تنازعہ ای کوئی نہیں۔ جیویں عمر نبھائی ای غربت وچ، انج تکدا لحظہ ای کوئی نہیں۔ بندے منہ تے درد خوشامد کر باہندن، کنڈ مگر ملاحظہ ای کوئی نہیں۔ جیندی میت تے لگدے نہ ہوون، ہوندا درد جنازہ ای کوئی نہیں۔ رب سکھ دیوی، توں سکھ دیاں تان کے سوں، میرے لیکھ اچ ہن جگراتے۔ میری گل گئی عمر غلامیاں وچ، تساں ککھ احسان نہ جاتے۔ جذباتی فیصلے کر بیٹھا ایں، نوں دشمن سجن سیاتے۔ جداں منہ تے لگیاں یاد پئے آسن، تینوں ذل جئے سجن چپاتے۔ مینوں مویاں جیندیاں نہیں بھلنے احسان تیری چنگیائی دے۔ پھٹ سازش نال چا کیتے نی میرے جگر تے لاپرواہی دے۔ توئیں تاں اپنے آہروں کرنے ہن احساس میری اوکھیائی دے۔ سانگے ترٹ وی ویندن بندیاں دے، ذل دکھ ہن بے تکیائی دے۔ اج بھراواں میں فیر ہک لطیفہ لے کے تہاڈی خدمت چ، تہانوں لطیفہ سنان لگا ہک۔ ترائے پوڈری آئن تے روڈ تے آ رہے ہن۔ لطیفہ تہانوں بھائی جی اس توں سنائینا۔ بھائی میری ویڈیو تک کے یا ویکھ کے تسی پریشان نہ ہو، بور نہ ہو، ہسدے رہو، وسدے رہو، آباد رہو۔ ترائے پوڈری آئن تے او روڈ تے آ رہے ہن، پیتی ہوئی آنے نا۔ انہاں میٹنگ کیتی، مشورہ کیتا، بھائی جان نا ترائے منزلہ مکان بنائیے۔ او ہک آکھے، کیہڑی گل ہے، تاں اپنے وس ہے۔ او ہک دوئے دے کڈھاڑیاں تے نا سوار ہو گئے تے روڈ دے سینٹر ہی کھلو رہے۔ ادھوں پولیس والی گڈی آ رہی ہے، انہاں بریک ماری، تلے لتھے، انہاں آکھیا، بھائی کون ہو؟ چپ۔ دو ترے واری انہاں پچھیا پولیس والے، بھائی کون ہو؟ کوئی نہ۔ جلے او تنگ ہوئے نا، انہاں جیہڑا ساریاں توں تلوں آ نا، اونوں کناں دے مڈھ بوڑ کے سٹی نا، تے اتلا ٹاپ والا پیا آہدا، بھائی جان خیال کریا، تلویں منزل دا کنڈا کھڑک گیا نے۔ تے اللہ حافظ۔